عبیداللہ بن عبداللہ بن عتبہ فقہائے سبا مدینے دے جڑے 7 بڑے وڈے فقیہ نے نا، انہاں چ ایک نام حضرت عبیداللہ بہت بڑے تابعی نے رحمت اللہ علیہ، وہ بیان کردے نے ایک دن اسی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول گیا، گل سنیا جے تے جا کے آکھیا اما جی اج دل کردا ہے نبی علیہ السلام دے آخری مرض الموت والے جڑے دن نے اے دے بارے کچھ بیان کرو۔ نبی علیہ السلام دی کیفیت کی سی، نبی علیہ السلام دی طبیعت کی سی، نبی علیہ السلام دے بول کی سن، آخری مرض الموت والیاں گھڑیاں دا کوئی نقشہ کھچ کے اما جی بیان کر دو۔ اما فرمان لگیاں بلا ثقل النبی صلی اللہ علیہ وسلم، کیوں نہیں عبیداللہ میں آخری گھڑیاں نبی علیہ السلام دیاں بیان کر دینیاں۔ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بے ہوشی دی حالت اندر رسول پاک علیہ السلام نو ہوش آیا۔ سب تو پہلے نبی علیہ السلام نے جدو ہوش آیا تے آپ نے یہ نہیں پوچھیا میری فاطمہ دا کی حال ہے، یہ نہیں پوچھیا میرے حسن و حسین دا کی حال ہے، یہ نہیں پوچھیا میری عائشہ دا کی حال ہے، رغبتاں ویکھ لو وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، سب تو پہلے ہوش آیا ہے تے آپ نے فرمایا اصل الناس اصل الناس، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہی پوچھتے نے عائشہ لوگاں نے نماز پڑھ لئی ہے، لوگاں نے نماز پڑھ لئی ہے، کہن لگیاں اما جان ہم ینتظرونک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی علیہ السلام جی تہاڈا انتظار ہو رہا ہے۔ آپ نے فرمایا ٹپ دے اندر پانی رکھو، چل ہم مدینے اے کیفیت چیک کر ہاں تیرے پیغمبر دی کی کیفیت ہے تے رغبت دی کیفیت ویکھ تے طبیعت دی کیفیت ویکھ۔ ٹپ دے اندر پانی رکھیا، رسول پاک علیہ السلام نو ہوش آیا، آپ علیہ السلام نے مسجد جان دا پروگرام بنایا، پھر نبی علیہ السلام تے غشی طاری ہو گئی، پھر نبی علیہ السلام بے ہوشی دی حالت اندر چلے گئے، واہ واہ وقت گزریا، پھر نبی علیہ السلام ہوش اندر آئے، پھر آپ نے فرمایا اصل الناس، لوگاں نے نماز پڑھ لئیے، ویکھ لا جڑی نماز تو پھٹیاں تے ضائع کرنا ہے، جڑی نماز ویکھ فجر دی اذان کدن دی دتی ہو تے جماعت نال نماز کدن دی پڑھی ہو، اس نماز دے بارے پھر نبی پاک نے پوچھیا اصل الناس، میرے صحابہ نماز ہو گئی ہے، عائشہ نماز ہو گئی ہے، فرمایا انتظار ہو رہا ہے، پھر نبی علیہ السلام نے غسل فرمایا، پھر بے ہوشی طاری ہو گئی۔ واقعہ مختصر، جدو نبی علیہ السلام نو تھوڑا جہا ہوش آیا نا، ایک ہاتھ سیدنا عباس دے موڈیاں تے ایک سیدنا علی دے موڈیاں تے، حدیث اندر میں پڑھیا ہے رجلاہ تخطان الارض یا رجلاہ تخطان فی الارض، نبی علیہ السلام دوواں صحابیاں دے موڈیاں تے پیر رکھ کے اپنے حجرے چوں مسجد وال جا رہے نے، کمزوری اس قدر زیادہ آ گئی ہے کہ نبی علیہ السلام دے پاؤں مبارک زمین دے لکیراں بناندے جا رہے نے۔ اے اپنے خاندان دے چاتی مارو، کوئی یہو جہا بھرا نظر آ جانا جے جڑا ٹر گیا ہے، کوئی یہو جہا ابو نظر آ جانا جے، دادا نظر آ جانا جے، نانا نظر آ جانا جے، تے جڑے زندہ نے نا انہاں دی قدر کر لو۔ درباراں تے دھکے کھاندا پھرنا ہے، ملازمتاں پیچھے دھکے کھاندا پھرنا ہے، برکت انہاں دے قدماں 'چ، انہاں دے قدماں 'چ بیٹھ کے کوئی خیر حاصل کر لے۔ بیٹا اپنے خاندان دی ریت زندہ کر، بھائی دی ریت زندہ کر، دادے دی ریت زندہ کر۔ جے تیرا دادا بانگا سی تو بھی مسجد دا بانگا بن، مسجد دا بانگا بننا اے بڑی وڈی وزارت ہے۔ نبی کل کائنات امام الانبیاء علیہ السلام دے صحابہ دی رغبت دیکھیا جے وَإِلَىٰ، اے ساڈی رغبت ہے، مہمان آیا، نماز گئی، نیند آئی، نماز گئی، نماز تے اسی رکھیے بس ٹھیک ہے کوئی نہیں ہو جائے جے، اے برکت تو خالی سارا معاملہ ہے، اینو جان نالوں زیادہ پیار کریا کر، مال نالوں زیادہ، ایویں دکان تے بیٹھا رہنا ایماندار نال مینوں دسو ہاں، ہن جیڑا بندہ زور دی اذان ہوئی ہے تے دکان تے بیٹھا ہے، عصر دی اذان ہوئی ہے تے دکان تے بیٹھا ہے، مغرب دی اذان ہوئی ہے تے دکان تے بیٹھا ہے۔ بھراوا کلا بہ کے غور کر، اللہ نے تینوں دکان اس لیے دتی سی نا کہ تے دکان تے بہ کے نمازاں چھڈے، تینوں رب نے دکان اس لیے دیتی سی نا تو اللہ نو عملی طور تے دسے اللہ اکبر، اللہ کوئی وڈیائی نہیں، میری دکان وڈی ہے، میرا گاہک وڈا ہے۔
صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی رغبت پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک دن رات نو قیام فرمایا، صحابہ مگر آ کے کھڑے ہو گئے، اگلے دن پھر آئے صحابہ پھر کھڑے ہو گئے، وہ مسجد نبوی دے اندر راشی بن گیا۔ نبی علیہ الصلوۃ والسلام پھر تیسری رات تشریف ہی نہیں لے آئے تے صحابہ کہنے لگے اللہ دے نبی بڑا ایمان تازہ ہو رہا سی، کیوں تشریف نہیں لے آئے؟ آپ نے فرمایا خشیت ان یفرض علیکم، تسی تے ایڈی رغبت نہ میرے پیچھے قیام کیتا ہے، تہاڈا کھلونا رب نو اتنا پسند آ رہا سی، مینوں ڈر لگ گیا سی کتے اللہ تواڈے تے نماز تراویح نو فرض ہی نہ کر دے۔ اے ہن رمضان آ رہے ہیں نا، تسی ویکھ لیا جے پہلیاں 3 تراویحاں ہفتہ یہ معاملہ چلے گا، کوئی چیدہ خوش نصیب ہوئے گا جنہوں اللہ پاک نے قیام اللیل نصیب کرنا ہے۔ میرے پیارے بھائیو رمضان آ رہے ہیں، کٹا مٹی لا کے رغبت و الی ربک فرغب، الی ربک فرغب۔ ایک دفعہ نا سارے صحابہ بیٹھے سن، نبی علیہ السلام ہمیشہ اللہ والی بات کر دے، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تواڈے چو روزہ کنے رکھے ہے؟ سیدنا صدیق فرماندے نے رضی اللہ عنہ اللہ دے نبی میں رکھے ہے۔ فرمایا مسکین نو کھانا کنے کھلایا ہے؟ اللہ دے نبی میں کھلایا ہے۔ آکھیا نبی علیہ الصلوۃ والسلام نے من آدھا مریضا، اج دے دن مریض دی عیادت کنے کیتی ہے؟ فرمایا میں کیتی ہے۔ آپ نے فرمایا جس بندے دے دل اندر نیکی دیاں انیاں رغبتاں تے شوق پیدا ہو جائے، اللہ اس بندے نو جنت دا مہمان بنا دیندا ہے۔ اے رغبت دل اندر رکھنی ہے اللہ کو جنت لین لئی، اللہ کو رحمت لین لئی۔ اپنے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی میں رغبت بڑی تے حیران ہو گیا، وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ 20 سال بعد بھی جے گل سمجھ آ جائے نا، عورتاں تو مکھ موڑ کے، دولتاں تو مکھ موڑ کے، عہدیاں تو مکھ موڑ کے ایتھے آنا ہی تے ایتھے ہی سرور ملنا ہی تے سکون ملنا ہی۔ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، ایدا نا جے رغبت۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ غلام سی نا مجوسی ابو لولو، انہیں حضرت نو جدوں زخمی کر دیتا، لت پت زمین تے گر گئے، حضرت خون دے اندر لت پت نے، تے حضرت عمر نے کی کیتا؟ میں حدیث بڑی حیران ہو گیا، فتناول عمر ید عبد الرحمن فقدمہ، خون دے اندر لت پت زمین تے گرے نے، پیچھے حضرت عبد الرحمن بن عوف نماز میں پڑھ دے نے، بازو تو پکڑ کے اپنی جگہ تے مصلے تے کھڑیاں کر دیتا ہے۔ ایدا نا جے وَإِلَىٰ، ایدا نا جے وَإِلَىٰ، اس لیول تے پہنچ اللہ اج بھی ایمان دی مٹھاس دیندا ہے۔ اللہ بڑیاں غیرتاں والا ہے، جملہ میرا پھر سن لے، اللہ تیرے جو غیرتاں نے نا، غیرت آندی ہے نا، اللہ بڑیاں غیرتاں والا جے، رب بڑیاں شرماں والا جے، اللہ اپنے بندے جے جذبات نہیں جے رولدا۔ حضرت عمر نے حضرت عبد الرحمن دے ہاتھ تو پھڑیا تے انہاں نو مصلے تے لے آ کے کھڑیاں کر دیتا ہے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے جماعت کرائی، خیر حضرت نو اٹھا کے گھر لے گئے۔ ادھر ویکھو خون پیا نکلدا ہے آنتراں باہر نے، تے جدوں ہوش آیا نا، حضرت عمر نے سب تو پہلے وہ نبی علیہ السلام والا جملہ بولیا، اصل الناس، میں تے زخمی ہو کے زمین تے گر گیا سا، مینوں تے کوئی سمجھ نہیں سی آئی، مینوں دسو نبی دیاں یاراں نے نماز پڑھ لئی سی؟ یار تو نماز نو مذاق بنایا ہے، مخول بنایا ہے، ہٹیا کٹیا پیار رہنا ہے 2.5 لاکھ دے بیڈ تے، اے بیڈ تینوں رب نے اس لیے دیتا ہے نا، تو فجر برباد کر، اس بیڈ نو اپنے واسطے باعث عذاب نہ بنا، اس کوٹھی نو، اس بلڈنگ نو، اس پیسے نو، اس عہدے نو اپنے واسطے اللہ دی دوری دا سامان نہ بنا۔ اچھی کوٹھی ہونا عیب نہیں، اچھا سیاستدان ہونا عیب نہیں، اچھا مالدار ہونا عیب نہیں، اچھا بزنس مین ہونا عیب نہیں، سب رب دیاں رحمتاں نے۔ تے جے انہاں چیزاں نے تیرے کولوں قرآن دی محبت ہی کھو لئی ہے نا، جماعت دا جذبہ ہی کھو لیا ہے نا، نہ تو مسجد دا خادم رہے ہیں، نہ تو مسجد دا بانگا رہے ہیں، نہ تو مسجد چی اقامت کہنا ہے، نہ تو سجے بنے پہلی صف سے نظر آنا ہے، تے پھر تیری کامیابی تے سوالیہ نشان ہے۔ نہ ظلم کر اپنے جوان بچیاں تے، نہ ظلم کر اپنیاں جوان بچیاں تے، ایک ہی فکر دے کے جا، وَإِلَىٰ
रब्बे का फरगब, बेटा रब वल रगबत करनी है। इन्नमा अशकू बसी व हुज़नी इलल्लाह। ख़वातीन भी पर्दे अंदर बैठियां ने, मैं ते कहा करना जिस औरत दी जिंदगी अंदर रगबत आ जाए ना, अल्लाह पाक उस औरत दी जिंदगी नू जन्नत रहमत बरकत बहार बना देंदे ने। सैयदा ऐशा रज़ी अल्लाह ताला अन्हा व इला रब्बे का फरगब यौम अरफा दा रोज़ा रखिया, तबीयत बड़ी नसाज जी हो गई ते उन्हों दा भरा आया अब्दुल रहमान आके कहन लगा भैन जी कोई नहीं नफली रोज़ा है खोल लो। तो सईदा फरमांदियां ने कद लई खोला? नबी अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा यौम अरफा दा रोज़ा रखदा अल्लाह उहदे 2 साल दे गुनाह माफ़ फरमा देंदे ने। ए तकलीफ मैं बर्दाश्त कर लैनी है, मैनू 2 साल दे गहाला मां दा की गुनाह हो सकता है, मैं कुर्बान जावां मां दी नेकी तो, मैं क्यों अपने 2 साल दे गुनाहां वाला इतना बड़ा अजाज खोटा करां। कोई नहीं, खैर अफतारी कर ली, वो भी खजूर ते पानी दे नाल अफतारी कर ली है। सैयदा ज़ैनब रज़ी अल्लाह ताला अन्हा बहुत बड़ियां इबादत गुजार ने, रगबत इस कदर ज़्यादा, नफल पढ़दियां रहिंदियां, रब रब करदियां रहिंदियां। खवातीन अल्लाह दा वास्ता जरा तवज्जो फरमाना, जरा मोबाइल तो जान छड़ा के तवज्जो फरमाना, ए गीबत खोर औरतां दे माहौल चों निकल के जरा तवज्जो फरमाना। अगर मैं खुतबे अंदर एक गल नहीं ना करदा तो मैं अपने आप नूं मुजरम समझना। वजह हर दूसरे घर दे अंदर अजीब अज़दवाजी कशमकश मौजूद है। ओदी वजह है जदों हर वेले गीबत खोर औरतां को बहना है, दुनिया दा ही सोचना है, जदों हर वेले दुनिया दीयां गल्लां जी मगर रहना है, उदों फिर घर अंदर बरकत बहार नहीं आउंदी। ऐ जे सैयदना ज़ैनब दा किरदार ते उन्हां दा नमूना जदों थक जांदियां ना ते नबी अलैहिस्सलाम दी मस्जिद दे नाल ही हुजरा है, इन्हां ने मस्जिद दे अंदर ना इंज रस्सी बन्नी हुंदी सी, ओहदे नाल टेक लगा के खड़ियां हो जांदियां, क़याम करदियां। एक दिन नबी अलैहिस्सलाम अंदर मस्जिद दे दाखिल होए ते आपने रस्सी वेखी, आपने फरमाया रस्सी केदी है? दस्सिया गया अल्लाह दे नबी ए उम्मुल मोमिनीन सैयदा ज़ैनब रज़ी अल्लाह ताला अन्हा दी रस्सी, जो थक जांदियां ने ना कुरान पढ़दियां क़याम करदियां थोड़ा जिहा आसरा ला लैंदियां ने। तो नबी अलैहिस्सलाम ने फरमाया ज़ैनब इन्हें तकल्लफ करने की ज़रूरत नहीं, तबीयत ना साथ दवे तो बह के पढ़ लिया करो, अल्लाह पूरा अजरो सवाब अता फरमा देंदे ने। भैन मेरी ये तो केड़े चक्करां च पै गई है, हर वेले गिले हर वेले शिकवे, दूरबीना ला के नहीं पईदा कि इस घर अंदर खाबी केड़ी है तो इस घर अंदर खराबी केड़ी है। छड्ड इन्हां दूरबीना नूं तोड़ दे। कोई भी बेकरारी आए, कोई भी बेचैनी आए, मेरा बेटा वुजू कर, मुसल्ले ते बह, तेरे को रब दे कुरान जैसा खजाना है। अल्लाह दे कुरान दा तर्जुमा पढ़, रब दे कुरान दी तफसीर पढ़। जाओ मेरा चैलेंज है, मैनू फैसलाबाद दे अंदरों कोई एक ऐसी मुसलमान औरत पेश कर दियो जेड़ी रोजाना कुरान पाक दे 2 रुकूआं दा तर्जुमा पढ़दी है, जेड़ी रोजाना कुरान पाक दे 1 सिपारे या 2 सिपारियां दी तिलावत करदी है ते ओदी जिंदगी दे अंदर बेचैनी है। अल्लाह दी इज्जत दी कसम उठा के कहना, जिस औरत दी जिंदगी अंदर रोजाना 1 पारा, अद्धा पारा, 1 रुकू, 2 रुकू तर्जुमा आ जाए, तिलावत आ जाए, अल्लाह तबारक व तआला नू जन्नत दी खुशबू दी पहली किस्त दुनिया ते अल्लाह पाक नू दे घर अंदर अता फरमा देंदे ने। एक मसला है वे साड़ियां खवातीन जुमे अंदर भी नहीं आउंदियां, जिदों 8 दिनी भी कान च दीन दी गल नहीं पैनी, मदरसे अंदर जाओ, खवातीन दी खिदमत अंदर गुजारिश है, रगबत जे सुकून। वरना जिन्ना औरतां दी जिंदगी अंदर रगबत नहीं ना, तवज्जो इल्लाह नहीं, मुसल्ले ते जिन्ना दा वक्त नहीं गुजरदा, वो बादशाहां दे महल्लां च भी खुश नहीं। चंद दिन पहले, चलो ना की लेना, मैं कि टेलीफोन पे सुनदा सा, कपड़े दा उन्हां दा कारोबार है, तकरीबन उन्हां दियां औरतां हर रोज़ नहीं तो दूसरे दिन तकरीबन 35,000 का नवा सूट एक बारी पहनदियां ने। पता नहीं वो कोई प्रैक्टिकली उन्हें चेक करना होंदा कोई डिज़ाइन वगैरह, यानी महीने के अंदर 2.5, 3, 4 लाख के सूट पा के भी अल्लाह की कसम अपने खामन ते खुश नहीं, रब वल तवज्जो नहीं। ओए कदी बंदा पहना भी रजे व इला रब्बिका व इला रब्बिका, उची बोलो फिर मैं नमाज खड़ी करा, व इला रब्बिका।
اور لوگو اللہ نہ جڑ جاؤ، اور لوگو اپنے بچیاں نو اللہ نہ جوڑ دیو. صاحب کریا کر پتری نماز پڑھی او سجے بنے کھڑا ساں. پہلی کدی بچے نو پوچھے بیٹا سجے بنے کھڑا ساں پہلی صف 'چ کھڑا ساں؟ کیوں نہیں تیرا بچہ پہلی صف 'چ سجے بنے کھڑا؟ وجہ تو کدی سوال ہی نہیں کیتا، تیرے دل دا شوق ہی نہیں، تیری زندگی دا میٹر ہی نہیں. نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن آیا فرمایا ہے. حضرت سعید بن مسیب رضی اللہ تعالی عنہ رحمہ اللہ تبارک و تعالی کبار تابعین اندروں حضرت فرماندے نے اللہ دی رحمت دے نال تقریباً 20 سال ہو گئے نے. کنے سال؟ 20 سال ہو گئے نے. جدوں بھی مؤذن نے اذان آکھیے او دے اذان کہن تو پہلے میں مسجد اندر پہنچ جاندا سا. حاجی صاحب میں تانوں نا اللہ دا واسطہ دے کے نا اپنیاں گھر 'چ نا بیگمات نو بھیناں نو ماواں نو یہ نا ایک پورا نا کاپی تے ٹائمنگ لکھ کے کلو کہ مسجد یعقوب دے اندر، مسجد ربانی دے اندر، مسجد ممتی دے اندر اے فجر دی اذان دا ٹائم ہے، اے زور دی اذان دا ٹائم ہے، اے مغرب دا ہے، اے عصر دا ہے، اے عشاء دا ہے. تے خواتین دی خدمت گزارش کراں گا او دے مطابق اپنے شیڈول مرتب کرو. چلو سپیکر دی اذان کسی ویلے نہیں بھی گئی تینوں موسم دے مطابق پتہ ہونا چاہیے زور دا ٹائم قریب ہے. ایتھے خامن دا بہانا ہے، ایتھے بچیاں دا بہانا ہے، ایتھے گھر دی صفائی ستھرائی دا بہانا ہے، تے پھر خسارے والی زندگی ہے. قرآن نے کی کیا ہے؟ ایھا الذین آمنوا لا تلھکم اموالکم ولا، جنہاں نو دودھ پلاندے ہو کتے دودھ پلاندے بچے تواڈے کو وقت نہ کھو لین. ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون. اللہ فرماندے نے جڑا دکان پیچھے لگ کے تے اولاد پیچھے لگ کے میری یاد، نماز، قرآن، ذکر اندر رغبت چھڑ دے گا، غفلت کرے گا، اللہ فرماندے نے میں دنیا تے بھی انہوں نقصان اندر مبتلا کر دیاں گا، دی آخرت بھی برباد ہو جائے گی. سارے بول کے مجھے گل دسو. ہاں ویسے ادھیاں بولنا نہیں لیکن امید ہے بولو گے. آ جڑیاں عورتاں بچیاں دا بہانہ کر دیاں نے، بچیاں دے بہانے یہ دلیل نے؟ اور میری عزیزہ بچیاں دا بہانہ دلیل نہیں، اے بھی تیری ذمہ داری ہے. اے دا بھی رب نے بڑا ہی اجر رکھی ہے. اے دنیا دار الابتلاء ہے. نہ چاہدیاں کسے ویلے بچے نے پیشاب کر دیتا ہے، وعدہ گھاٹا کر دیتا ہے، کوئی ایسا معاملہ ہو گیا انہوں بیلنس کر، تیرا اللہ غفور الرحیم ہے. لیکن غفلت دے پردیاں دا شکار نہیں ہونا. آندھنے 20 سال تو جدوں بھی مؤذن نے اذان کہی ہے میں او دی اذان تو پہلے مسجد دے اندر حضرت بشر بن حسن رحمت اللہ علیہ دے بارے میں پڑھیا ہے. وہ نا بصرے دی جامع مسجد نماز پڑھے سن. پھر مینوں حاجی اسحاق صاحب یاد آ گئے، ہو جے کئی بزرگاں دے نام میرے سامنے آ گئے. اللہ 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 بصرے دی جامع مسجد نماز پڑھ دے سن تے ماشاءاللہ تبارک اللہ حاجی صاحب 50 سال انہاں 5 نمازاں پہلی صف 'چ پڑھیاں نے. ایتھے شوق ہی نہیں پہلی صف دا، جگہ بھی موجود ہے نے ٹیک لا کے پیچھے بہنا ہے. دین کے معاملات اندر پیچھے رہنا یہ کوئی چودر دی علامت ہو گئی ہے؟ یہ کوئی عزت ہے؟ کی نے تیرے کو 4 ٹکے کی تیری حیثیت ہے؟ تیرے انہاں بہتا پیسہ تیرے کو آ گیا. چنگی پلی پہلی صف دی جگہ ہے، دوسری صف دی جگہ ہے، نہیں اگے بیٹھدا. کیوں؟ ایک عجیب خمار پیدا کر دیندا ہے. دولت یاد رکھیا عجیب خمار پیدا کر دیندی ہے. نہ چھوٹے دا حیا، نہ وڈے دا حیا، نہ مولوی دا حیا. کی کرنی ایسا پیسہ، کی کرنی ہو ایسی دولت؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جے لوگاں نوں پتہ چل جائے نا پہلی صف 'چ کی کچھ ہے تے کرا پایا کرن، پرچیاں پایا کرن. 5 نمازاں 'چ لڑائیاں ہون مسجد دے اندر کہ پہلی صف 'چ کنے کھڑیا ہونا ہے. ماشاءاللہ تا حد نگاہ کھبے سجے بیسمنٹ اندر سارے بیٹھے ہو، دلوں ہو کے آمین کہہ چھوڑو. میری دعا تے اللہ پہلی صف دیاں نمازاں دے دے. پھر بولو اللہ زندگی دیاں پہلیاں غفلتاں معاف فرما دے. اور بیٹا موبائل اندر سکون نہیں، موبائل اندر سرور نہیں، آ جا قرآن وال. محمد بن منقدر رحمت اللہ علیہ، ہن آخری گل ایک سن لو بڑی محبت نہ. محمد بن منقدر رحمت اللہ علیہ عابد و اہل المدینہ، مدینے دے بڑے وڈے عبادت گزار سن تے گھر 'چ 3 جی رہندے سن. کنے؟ امی، بھین تے خود. تے رات پتہ کیویں گزرتی سی؟
پہلے پیر ہمشیرہ بیدار ہوندی قرآن پڑھدی نفل پڑھدی پھر وہ سو جاندی دوجے پیر چ اماں اٹھ پیندیاں ذکر کردیاں قرآن پڑھدیاں تے آخری پیر حضرت محمد بن منکدر رحمت اللہ علیہ اٹھ کے تہجد پڑھدے تے فجر تک قرآن دی تلاوت کردے رہندے ساری رات گھر چ ایک لمحہ بھی ایسا نہیں سی گزردا جس لمحے اللہ دا ذکر نہ ہوئے سجدہ نہ ہوئے قرآن نہ ہوئے تے نماز نہ ہوئے تے حاجی صاحب ایتھے ماشاءاللہ کارٹون لگے نے ڈرامے لگے نے ہر کو اپنی فیس بک تے لگا ہے تے پھر مولوی کو آ جاندے نے مولوی صاحب تویز کر دیو منڈا آکھے نہیں لگدا نہیں بیٹا گھر چ ماحول نہیں دے کے جانا وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب بہک آ جا بدل اپنا ماحول میں نہیں تینوں کہندا تے تو گلستان کلونی بدل تو بدل نہیں سکدا بھرا نہیں بندہ بدل سکدا بھرا نو دوجی واری سمجھاؤ اکھاں کڈ دے سکا بھرا میں نہیں کہندا کمال آباد بدل تے رضا آباد بدل تے فیصل آباد بدل من بدل کم از کم اپنی 2.5 مرلے دا ماحول بدل سارے گھر دی افراد فجر دے ٹائم مسلے تے وہ خواتین مسلے تے مرد حضرات مسجد اندر اللہ دا کرنا بھین فوت ہو گئی دعا نہ کر دیے جنہ دیاں بھیناں فوت ہو گئی نے اللہ جنت والا مقام دے پھر پتر نے تے ماں نے حاجی صاحب ٹائم بدل لیا ادھی رات ماں رب رب کر دی باقی پھر ابن منکدر اٹھ پیندے تے سدا تے تھے ماں نے بھی نہیں نہ رہنا ماں بھی فوت ہو گئی تے پھر حضرت نے جنی دیر زندہ رہنے بھین والی ڈیوٹی بھی دیندے رہنے تے ماں والی ڈیوٹی بھی دیندے رہنے رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ واقام الصلاة وایتاء الزکاة یخافون یوما تتقلب فیہ القلوب والابصار لیجزیہم اللہ احسن ما عملوا ویزیدہم من فضلہ واللہ یرزق من یشاء بغیر حساب فرمایا اللہ پاک نے کئی جنے ایسے نے کئی بندے ایسے نے دنیا دے ٹکے ساڈی یاد چوں انہاں نوں غافل نہیں کر دے سادہ تے صحیح ترجمہ دا پتہ کی اللہ فرماندے نے کئی جنے ایسے نے صحیح نسلی بندے کئی ایسے نے دنیا دے ٹکے انہاں کولوں سجدے نہیں کھوندے تو کدی فجر جماعت نہ پڑھ لی کدی زور نہ پڑھی کدی زور پڑھ لی کدی اثر نہ پڑھی وَإِلَىٰ رَبِّكَ فرغب اپنے رب والے رغبت کر لے اپنے رب والے شوق کر لے کم از کم لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل کم از کم انہوں 100 دفعہ صبح شام تے پڑھ لیا کر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ لو جی اتنا کہ شاندار وظیفہ ہے جڑا بندہ آندا نا شیخ صاحب مینوں زیادہ دعاواں یاد ہی نہیں ہوندیاں میرا حافظہ ساتھ ہی نہیں دیندا او سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھدا رہے کل قیامت والے دن اللہ پاک انہوں ذاکرین دی صف اندر شامل فرما دین گے اللہ پاک دے حضور میں ایک دعا کرنا محبت نال من کہنا اللہ سانو عبادت اندر رغبت عطا فرما اللہ سانو عبادت اندر شوق عطا فرما دے آ جڑی اسی دوسری تے تیسری حیثیت دینے ہیں نا اللہ دے حکم نو مسجد نو اذان نو اللہ سانو پہلی حیثیت دین دی توفیق عطا فرما دے اللہ تعالیٰ فرماندے نے بندیا تو رغبت پیدا کر 2 کم میں کر دیاں گا شوق پیدا کر 2 کم میں کر دیاں گا کیڑا اللہ پاک فرماندے نے تیرے ہتھاں نو رزق نہ بھر دیاں گا تیرے ذہن نو میں سکون نال بھر دیاں گا تھوڑا ہوئے گا پر برکت والا ہوئے گا بہتا بھی ہوئے گا برکت والا ہوئے گا تیرے ذہن نو سکون نہ بھر دیاں گا تے تیرے ہاتھ نو رزق دے نال بھر دیاں گا وَإِلَىٰ رَبِّكَ پھر بولو وَإِلَىٰ رَبِّكَ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا میریاں تیریاں آکڑاں کس کارے تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا سدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا ایکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے
ਜਿਨ੍ਹਾਂ ਰੱਬ ਦੀਆਂ ਯਾਰੀਆਂ ਛੱਡ ਦਿੱਤੀਆਂ ਉਹਨਾਂ ਜਿੱਤੀਆਂ ਬਾਜ਼ੀਆਂ ਵੀ। ਪੰਜਾਬੀ 'ਚ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਬੋਲਦੇ ਨੇ, ਮੈਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਵੀ ਸੁਣਿਆ, ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਵੀ ਆਂਦੇ ਨੇ, ਪੁੱਤਰ ਮੈਨੂੰ ਚਾਰਿਆ ਨਾ ਕਰ। ਪਿਓ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਪੁੱਤਰ ਮੈਨੂੰ, ਇੱਧਰ ਵੇਖੋ ਲਫ਼ਜ਼ ਤੇ ਸਖਤ ਹੈ ਪਰ ਤੁਹਾਡੇ ਦਿਲ ਚੱਲਾ ਕਰੇ ਉਤਰ ਜਾਏ, ਇਹ ਰੱਬ ਨੂੰ ਚਾਰ ਨਾ ਛੱਡ ਦਿਓ, ਇਹ ਰੱਬ ਨਾਲ 2 ਨੰਬਰ ਹੀ ਛੱਡ ਦਿਓ। ਜਾਨ ਨਾਲੋਂ ਬਹੁਤਾ ਫਜਰ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰ। ਓਏ ਹੱਟੀ ਕੀ ਏ, 10 ਹੱਟੀਆਂ ਹੁਣ ਇੱਕ ਸਜਦੇ ਤੇ ਕੁਰਬਾਨ ਨੇ। ਜਿਹੜੇ ਚੱਕਰ ਮੱਕਰ ਕਰਨਾ ਨਾ, ਯੁਖਾਦਿਊਨ ਅੱਲਾ, ਇਹ ਉਹਦਾ ਮੈਂ ਦੇਸੀ ਤਰਜਮਾ ਕੀਤਾ। ਰੱਬ ਨਾਲੇ ਕੰਮ ਨਾ ਕਰੋ, ਉਹ ਬੜੀਆਂ ਗੈਰਤਾਂ ਵਾਲਾ। ਓ ਯਾਰ ਯਾਰਾਂ ਦੀ ਕੰਡ ਨਹੀਂ ਲੱਗਣ ਦਿੰਦੇ, ਪੁੱਤਰ ਬਹਿ ਜਾ, ਤੇ ਰੱਬ ਕਿਸੇ ਦੀ ਕੰਡ ਲੱਗਣ ਦੇਗਾ? ਅੱਲਾ ਆਪਣੇ ਬੰਦਿਆਂ ਦਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਇਮਤਿਹਾਨ ਲੈਂਦਾ। ਪਤਾ ਕਿਉਂ ਲੈਂਦਾ ਬਾਬਾ ਜੀ? ਇੱਧਰ ਵੇਖੋ, ਪਤਾ ਕਿਉਂ ਲੈਂਦਾ? ਜੰਨਤ 'ਚ ਦਰਜੇ ਉੱਚੀਆਂ ਕਰਨ ਵਾਸਤੇ। ਵਰਨਾ ਰੱਬ ਤੇ ਅੱਲਾ ਆਪਣੇ ਦੇ ਬੰਦੇ ਨੂੰ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਤੱਤੀ ਹਵਾ ਵੀ ਨਾ ਲੱਗਣ ਦੇਵੇ। ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਪਿਆਰੇ ਨੂੰ ਤੱਤੀ ਹਵਾ ਲੱਗਣ ਦਿੰਦੇ ਹੋ? ਤੇ ਰੱਬ ਤੇ ਥੋੜੀ ਜਿਹੀ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਪਾਉਂਦਾ ਆਪਣੇ ਬੰਦੇ ਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਉਹਦੇ ਦਰਜੇ ਬੁਲੰਦ ਕਰਨ ਵਾਸਤੇ। ਵਰਨਾ ਤੁਸੀਂ ਮਤ ਸਮਝੋ ਕਿ ਸਾਡਾ ਰੱਬ ਗੈਰਤਾਂ ਵਾਲਾ ਨਹੀਂ। ਮਤ ਸਮਝੋ ਕਿ ਸਾਡਾ ਰੱਬ ਕਿਤੇ ਬੁੱਕਲ ਮਾਰ ਕੇ ਲੇਟ ਗਿਆ। ਉਹ ਹਯੁਨ ਕਯੂਮ ਹੈ, ਉਹ ਸਮੀਏ ਬਸੀਰ ਹੈ। ਬਿਲਕੁਲ ਉਹ ਨੰਬਰਿੰਗ ਖੁਦ ਵੀ ਕਰ ਰਿਹਾ, ਉਹਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਵੀ ਕਰ ਰਹੇ ਨੇ। ਇੱਕ ਇੱਕ ਲਮਹਾ ਕੀਮਤੀ ਹੈ। ਜਵਾਨੋ ਆਪਣੀ ਜਵਾਨੀ ਨੂੰ ਇਬਾਦਤ ਵੱਲ ਲੈ ਆਓ ਔਰ ਇਹਦੇ ਅੰਦਰ ਸ਼ੌਕ ਪੈਦਾ ਕਰੋ। ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕੇ ਅਜ਼ਾਨਾਂ ਕਹੋ, ਤਕਬੀਰਾਂ ਕਹੋ, ਪਹਿਲੀ ਸਫ ਅੰਦਰ ਆ ਕੇ ਬੈਠੋ। ਅੱਲਾ ਜੋ ਸੁਣਿਆ ਸੁਣਾਇਆ ਅਮਲ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ।